سجنو، سنگیو تے بیلیو، السلام علیکم۔ تے نال ہی تہانوں گل سناواں۔ بئی گدڑ گدڑی کول آ پھوں پھاں کر بیٹھا۔ بئی جتلے میری اکھ رتی ہو ونجے نا، اوتلے میں بڑا تکڑا ہوندا ہوں، میرے چ بڑا ٹل ہوندا ای۔ تے اس ویلے میرے اگاں جیڈا شکار ہووے، میں اونوں چا کے بھوئیں تے سٹ لیندا سی۔ توں ویکھی رکھنا ہے، جتلے میری اکھ رتی لال ہوئی نا، توں میں نانگرا کرنا ہے، مڑ جیڈا شکار ہویا میں تینوں سٹ دیساں گے۔ چلو، گدڑی آکھیا مک گئی۔ جھٹ لنگھیا، سامنے ہاتھی آ گیا۔ گدڑی گدڑا نوں للکریا بئی کرماں والیا، اکھ رتی اے۔ ہن گل آپ کر بیٹھو اے، پھاسی تے مڑ پھٹکن کیہڑا ہوندا ہے؟ او ترٹ کے پیا ہاتھی نوں۔ اگوں ہاتھی دھری، اس چا کے پراں سٹ چھڈیا۔ او ہن جسے چھنڈ کے نہ اٹھیا آوے تے گدڑی نوں آہدا آوے بئی بختاں آلیے، کچی اکھی مرا گھتی۔ تے اے سنگیو، اس دنیا وچ نا بڑے بندے کچی اکھی مری ویندے نے۔ بئی انہاں دے وچ جند اتنی نہیں ہوندی، ٹل اتنا نہیں ہوندا، جتنے آ گوڈ والے تھپڑا مار کے آہدے نے بئی تیرے چ ہن جند بڑی گئی۔ تے او سمجھدے نے بونے بندے جیہڑے آہدے پئے نے میرے جند بڑی آ، او جند لا بہندے نے، تے جند اتنی ہوندی نہیں، او اگلے نوں کھلار لوے۔ اگلا بھنوالی دے چھڈدا ہے، تے مڑ پچھے سوچیندے رہندے نے بئی جپیندا کچی اکھی مری گیا۔ تے انج اے بڑیاں بندیاں نال ہو ویندا ہے۔ آ میرے نال بھی انج ورتو گئے۔ بئی میں ٹیپو راجے دی ہک پوسٹ نہ سکھانی۔ ہن اے گل اے، بئی انج نہیں بندہ نہ سکھانا، اوہدی ہک گل نہ سکھانی، اوہدی میرے اندر نہ رڑک آئی، بئی اے گل انج نہ ہی ہونی چاہیدی۔ اس گلا تے میں ہک ویڈیو چ بنائی۔ ہن ٹیپو دا بھلا ہووے، اے اوہدا وڈا پن اے۔ میں اونوں داد دیساں، اے اوہدی اعلیٰ ظرفی اے، بلکہ میں سنگیاں نوں پیا دسوں، بئی بندیاں دا انجے ناں نہیں نکل ویندا، بندیاں وچ کجھ ہوندا ہے، تاں ناں نکلدا ہے۔ ہن ٹیپو چنگا کم اے کیتا۔ بئی ہک تاں اونوں جتلے لگا بئی میری گل جیہڑی اے، ایہدے وچ کوئی وزن ہے، کجھ بار ہے، اس اپنی ہک تے پوسٹ او ڈیلیٹ کر چھڈی۔ دوجی اپنے ٹبرا دا اس ترلا بھی کر لیا، اس معافی بھی منگ لئی۔ بئی جے کسے نوں میری گل نہیں سکھانی تے میں اوہدا ترلا کردا س، معافی منگدا س۔ تے تریجا وڈا کم اس اے کیتا، بئی میری او ویڈیو تاں مساں سننی آئی کوئی 4000 بندے۔ ٹیپو اپنے پیج توں شیئر کر کے او 40-50 ہزار بندے نوں سنا چھڈی۔ اے اس بندے دا وڈا پن ہے۔ تے او تاں اے جیہڑا کم اس کیتا، اوہدے توں ہن اے میں جنہاں بندیاں مینوں تھاپڑا ماریا ہے، جنہاں میری چنگی گل کیتی ہے، میں انہاں نوں اے نہ آہدا انہاں ماڑا کیتا ہے، انہاں دا بھلا ہووے۔ اس سلسلے نال ہی تے سلسلہ اگے چلدا ہے، کوئی چار جی آکھن چون کیتے، تاں بندے دا اگے وت او کم کرنے تے دل کردا ہے۔ پر او وچ نہ کجھ اے لگا بئی ٹیپو تیرے توں چلیا ہے۔ میں آکھیا نہیں، چلیا شلیا کوئی نہیں۔ اے اوہدا بھلا ہووے۔ بئی اون اپنے نالوں جے میری گل ول لگی ہے تے اس میری گل من لئی ہے، تے اے اس دا بھلا ہے۔ تے ایہدے نال نہ کوئی اے گل نہیں بئی میں کوئی ٹیپو توں بندہ ول بن گیا سی، بالکل وی نہیں۔ اور میں اے گل جیہڑی ہے نا، بڑی برملا اس گل دا اظہار کردا سی۔ بئی ہک تاں او میاں رانجھا ہی نا، میاں مراد بخش، موجدار دا پتر، ہیر آلا رانجھا، اس بھی ہک رانجھیاں دا ناں جیہڑا ہی اس نوں دنیا نوں سنایا، اوہدی وجہ توں علاقے چ ناں مشہور ہویا۔ اگوں مڑ اس کتاب نوں جدوں وارث شاہ جیہے شاعر لدا اس گل نوں، تے مڑ ہک انٹرنیشنل کاسٹ بن گئی رانجھا کاسٹ، پوری دنیا چ اس کاسٹ the تعارف ہو گیا۔ اس توں پچھاں مڑ ڈاکٹر خالد رانجھا ہک وڈا ناں آئی، پاکستان دے پہلے جیہڑے قانون دے وچ ڈاکٹر ہن، انہاں دے وچوں ہک آئی، پر اس بندے دا وی اتنا ناں نہیں جتنا ٹیپو راجے دا ناں لیندا ہے۔ تے وت اے آکھنا پوندا ہے بئی پوری دنیا چ سب توں چوکھا ناں اللہ پاک جس نوں دتا ہے، او اے ٹیپو راجے نوں دتا ہے۔ تے اس توں ودھ کے ہک گل جیہڑی ہے، او میں اس توں ودھ کے چوکھی داد دیندا فدا راجے نوں۔ ہن ایتھے اے ونڈ جیہڑی ہے کرنے پے ویندی ہے۔ اونج بندے تاں سی ایسے سرگودھے والے وچوں ہن، پر ساتھوں نے منڈی والے جیہڑے نے، اے ایتھوں پڑ چ آ گئے نے۔ فدا راجے اس ہک بڑا سوادی کم کیتا ہے۔ اس رانجھیاں دی ساری قوم نوں جوڑ چھڈیا ہے۔ ہن او رانجھا کمیونٹی جیہڑا اس گروپ بنایا ہے، کوئی او کم نواں کوئی نہیں، پر گل ہوندی ہے نا، بئی کسے نوں گویڑ بھی تاں آوے۔ اس بندے گویڑ کیتا، اس راجھے نوں آپس چ رلایا۔ ایہہ اوہدا بڑا وڈا کم اے۔ تے نال ایہہ ٹیپو راجھا جیہڑا اے، اس پوری دنیا تا اک راجھا راجھا کروا چھڈی اے۔ ایہہ اس دا بڑا وڈا کم اے۔ میں اس نوں بڑی چوکھی داد دیندا ساں۔ تے نال اگلی گل بئی ٹیپو دا تے میرا دوہاں دا پڑ ای وکھرا وکھرا اے۔ ٹیپو ویڈیو بنیندا اے بندیاں کان، بندیاں نوں انٹرٹین کرن کان۔ تے میں جیہڑا حیلہ کردا ساں، میں اوہ حیلہ بندیاں کان نہ پیا کردا ہوندا، اپنی بولی کان پیا کردا ہوندا ساں۔ اور اس واسطے میں اس گل توں بالکل بے فکر تے بے چنت ہو کے، بئی کتنے بندے سندے نیں، کتنے نہیں سندے، میں اپنی ویڈیو بنیندا ساں، اپنی بولی دے اوہ لفظ، اوہ اکھر جیہڑے مردے پین، جیہڑے مٹدے پین، بئی اوہ سانبھ چھڈاں۔ میں تے کئیاں بندیاں ایہہ گل کیتی وی اے، بئی آ تیریاں گلاں نہیں سمجھ آؤندیاں، چوکھی سگھنی پنجابی بولیندا ایں، انج کر بئی ایہنوں کتری سوکھیاں کر۔ میں انہاں نوں آہدا ساں بئی کسے نوں سمجھ آوے، بھاویں اکو وی نہ آوے۔ ایہہ نا میرا اک وہم اے، مینوں انج لگدا اے بئی اج توں 30، 40 سال پہلے جیہڑے ساڈے بابیاں دا مزاج ماحول آہی نا، میرا کجھ اوہ جیہا اے، جنہاں چیزاں دا، جنہاں شئیں دا، جنہاں ناواں دا، پنجابی بولی دیاں جنہاں اکھاناں دا انہاں نوں پتہ ہی، اوہدے وچوں کجھ کجھ مینوں پتہ اے۔ تے جیہڑیاں ہن شئیں مٹدیاں ویندیاں نیں، تے میرا دل کردا اے بئی میں ایہہ شئیں اپنی یوٹیوب تے سانبھ چھڈاں۔ بیشک میرا یوٹیوب چینل پنجاب وسیب یا ایہہ گروپ جیہڑا، فیس بک پیج اعظم رانجھا، ایہہ فیس بک تے تساں اگاں ویکھ لیا، ایہہ ویکھ لیا۔ میں تے جیہڑے اوہ لفظ، اوہ حرف جیہڑے مٹدے پین، اوہ سانبھن واسطے ویڈیو بنیندا ساں، بئی انج اے بئی ایہہ شئیں سانبھیاں پئیاں ہون۔ کل نوں کہیں ایہہ ساڈی پنجابی قوم دا دل کر پوے، بئی اوہ لفظ، اوہ اکھر لبھدے نیں جیہڑے پرانے آن، تے مڑ ایہہ یوٹیوب کھولین تے اتھوں لبھ پون۔ میں تے ایہہ اس واسطے ایہہ حیلہ کردا ساں۔ تے اللہ پاک تہانوں سارے سنگیاں نوں سلامت رکھے۔ تے پنجاب دے کلچر نال، پنجاب دی بولی نال، پنجاب دے بندیاں نال بڑا چوکھا جوڑ اے، چوکھا پیار اے۔ تے جیہڑے وی بندے ایہہ حیلہ پئے کردے نیں، اپنی گل بات پنجابی دی لے کے بندیاں دے سامنے بیٹھے نیں، اوہ سارے چنگے لگدے نیں۔ ساریاں نوں سلام اے، ٹیپو راجھے نوں چوکھا سلام اے۔ شالا سکھی وسو، رب راکھا۔